والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الحمد لله الحمد لله ذي المجد والعلا خالق الحب والنوى خالق الأرض والسماء هو الذي يصوركم في الأرحام كيف يشاء ولا إله إلا الله وحده لا شريك له سرمدي صمدي أبدي أزلي دائمي ديمومي لا أول له ولا آخر له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا وكريمنا ورؤوفنا ورحيمنا سيدنا ومولانا محمدا صلى الله عليه وآله وسلم عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وبناته وعترته وعشيرته وأولياء أمته وعلماء ملته وشهداء محبته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله مولانا العلي العظيم القدير الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز سے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا سید المرسلین وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين يا صاحب قاب قوسين. گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گزشتہ جمعۃ المبارک دے خطاب وچ تساں حضرات نے 10 محرم سن 61 ہجری
کربلا معلّہ دے کچھ حالات و واقعات علی الخصوص امامنا و سیدنا امام عالی مقام امام حسین علیہ السلام دی شہادت دا دردناک قصہ یہ پچھلے جمعے آپ احباب نے سماعت فرما دیا۔ اج دی تقریر وچ وعدے دے مطابق کربلا تو بعد کی ہویا اس حسین اور خوبصورت عنوان تے کچھ سونیاں جہیاں گلاں سماعت فرماؤ گے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ میں نے حق پہ آنے کی توفیق عطا فرمائے۔ بغیر کسی تمہید تو ہی میں جتوں گل چھڈی سی اتوں شروع کرنے لگیا ہے۔ ایک بار محبت تل فرما دے سبحان اللہ۔ جس وقت امام عالی مقام امام حسین علیہ السلام دا پاک اور منور اور سونا وہ چہرہ پاک جنہوں نبی پاک اپنے نبوت والے ہونٹاں نال چوم دے رہے وہ جدو سرے پاک چہرہ پاک آپ دے مبارک جسم کو جدا کر دیتا گیا، ایتھے گل ختم ہوئی سی کہ امام علی مقام دا سرے پاک شمر لعین نے کٹ دیتا۔ ہن جدو سر کٹیا گیا، اگر میں ان کہاں تے غلط نہیں ہوئے گا کہ جڑے اہل بیت رسول دے فرد کربلا دے اندر شہید ہوئے انہاں دا امتحان 10 محرم عصر دے ویلے تک ختم ہو گیا تے جڑے انہاں دے پیارے سن کربلا وچوں باقی ماندہ لوگ 10 محرم عصر ویلے تو انہاں باقی اہل بیت اطہار دے لوگاں دا امتحان شروع ہو گیا۔ ایک شاعر فارسی دا انہیں ایک شعر کیا اور ایک کو شعر دے اندر ساری کربلا سمجھا گیا۔ سبحان اللہ فرماؤ۔ وہ کہندا ہے حدیث عشق دو بابست کربلا و دمشق۔ وہ کہندا ہے حدیث عشق یعنی عشق دے دو باب نے کیڑے کیڑے، ایک کربلا تے ایک دمشق۔ یکے حسین رقم کردہ ہو یکے زینب۔ وہ کہندا ہے مدینے تو لے کے کربلا تک 10 محرم عصر دے ویلے تک ایک عشق دا باب سی جنوں رقم کیتا حضور دے نواسے حسین نے۔ تے کہندا پھر امام علی مقام دی شہادت تو لے کے کوفے دیاں گلیاں دے اندر، دمشق دیاں گلیاں دے اندر ایک قافلہ پھردا ہویا جدوں واپس مدینے پہنچیا۔ دوسرا عشق دا امتحان اے سی، پہلا عشق دا امتحان انہوں رقم کیتا حضور دے نواسے حسین نے، تے دوسرے عشق دے امتحان نو رقم کیتا حسین دی بہن سیدہ زینب نے۔ اچھی آواز نال فرما دے ذیشان صاحب، آواز سیٹ کر سکتے۔ تو وہ کہندا یکے حسین رقم کردہ ہو یکے زینب۔ ہن جدو امام دا سر مبارک کٹ لیا گیا تے اے جڑے باقی بچے خواتین اہل بیت مخدرات و محترمات و عفت اور طہارت دے مجسمے جنہ واسطے قرآن کریم دے اندر اللہ نے آیت تطہیر نو نازل فرمایا، او بیبیاں
جدو امام حسین کی شہادت ہوئی پھر انہاں باقی لوگوں نے کیڑا کردار ادا کر کے دکھایا؟ انہوں نے پھر وہی کردار ادا کیتا جو قرآن کریم نے ڈیمانڈ کی تھی ہوئی ہے۔ انہوں نے وہ کردار ادا کیتا، انہوں نے قرآن کریم دی آیتاں دی تفسیر بن کے دکھایا تے عملی تصویر بن کے دکھایا۔ اونچی آواز سے انہوں نے یہو جہا کردار پلے کیتا بھئی زمین والے تے رہ گئے زمین والے، پھر آسمانہ دیاں حوراں تے فرشتیاں نے بھی سر متھے تے ہاتھ رکھ کے تے انہوں نے سلیوٹ مارے۔ انہوں نے وہ کردار ادا کیتا۔ پڑھیے اللہ دا قرآن، یہ سبحان اللہ فرماؤ، یہ ذوق ہوئے سنن دا تے میں قرآن پڑھ کے دسن لگیا کہ جدو مرد مومن دے ہوتے کوئی مصیبت آ جائے، کوئی پریشانی آ جائے تو انہاں دا کردار وہی ہونا چاہیے جیڑا کربلا والے دا کردار سی، جیڑا قرآن نے بیان کیتا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء ولکن لا تشعرون۔ اللہ فرماتا ہے ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ، فرمایا جیڑے اللہ دے رستے دے اندر قتل کر دیتے گئے، جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے گئے، مار دیتے گئے، فرمایا خبردار انہاں نو مردہ نہ کہنا۔ اور دوسری آیت دے اندر لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا، فرمایا جڑے اللہ دے رستے جو قتل کر دیتے گئے انہاں نو مردہ کہنا تے دور دی گل ہے، ایتھے ذہن دے اندر گمان بھی نہ کرنا کہ وہ مردہ نے، وہ مردہ نہیں، فرمایا بل احیاء، وہ زندہ نے، ولیکن لا تشعرون، لیکن فرمایا انہاں دی زندگی، انہاں نو جیڑی اللہ نے حیات عطا فرمائی ہے اس حیات نو سمجھن واسطے تواڈے کول مقدور بھر شعور تے عقل ہی کوئی نہیں۔ تسی انہاں دی شعور، تسی انہاں دی حیات نو تہاڈا شعور سمجھ ہی نہیں سکدا۔ اللہ فرماتا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، اللہ فرماتا ہے اے صاحبان ایمان، اے صاحبان عقیدہ توحید و رسالت، اللہ تانوں آزمائے گا۔ یا اللہ کادے نال؟ فرمایا من الخوف، اللہ خوف نال آزمائے گا۔ کادے نال؟ اچھا پانچ شیواں کا ذکر بابا جی اللہ نے فرمایا اس آیت دے اندر، پانچ شیواں توجہ کرنا ذرا۔ پہلی خوف، والجوع، اللہ فرماندا ہے اسی بھوک نال آزماواں گے، ونقص من الاموال، مال دے نقصان یعنی کاروبار دے اندر نقصان دے کے اسی تانوں آزماواں گے، والانفس، اور تہاڈیاں جاناں دے نقصان نال آزماواں گے، والثمرات، تہاڈے ثمرات دے اندر پھلاں دے اندر اللہ فرماندا ہے نقصان دے کے اسی تانوں آزماواں گے۔ پانچ شیواں پھر ایک بار گن لئیے، خوف، بھوک، مال دے اندر نقصان، جانی نقصان، ثمرات دی نقصان، ثمرات دی پھلاں دی کمی نال اللہ فرماندا ہے اسی تانوں آزماواں گے۔ تے یا اللہ جیڑا اس آزمائش سے پورا اترے گا، جیڑا صبر کر کے دکھائے گا، یا اللہ اودے واسطے تیرے کول کی انعام ہے؟ اللہ فرماندا ہے وبشر الصابرین، اللہ فرماندا ہے اے محبوب اے قرآن اساں تہاڈے ال بھیجیا ہے تے تسی انہاں نوں پڑھ کے سنا دیو، کہہ دیو اوے جیڑا مصیبت دے اندر، تکلیف دے اندر، اوے جیڑا صبر کر کے دکھاندا ہے نا، پھر نمازی ہوے تے کلا ہے، روزہ دار ہوے تے کلا ہے، حاجی ہوے تے کلا ہے، زکات دین والا ہوے تے کلا ہے، کوئی بھی عمل نیک کرنے والا ہوے تے کلا ہے، پر جیڑا صبر کرنے والا ہے او دے نال اللہ ہے۔ اونچی آواز سے سبحان اللہ فرمایا، سبحان اللہ انہی فرمایا کرو کہ میں نے اگلے جمعے تک مزہ ہوندا رہے۔ فرمایا وبشر الصابرین، انہاں صابرین نو خوشخبری ہے، انہاں دے نال کون ہے؟ اونچی آواز سے کون ہے؟
اللہ فرمایا وبشر الصابرین، انہاں صابراں دے نال اللہ اے تے صابرین دی اللہ نشانی بیان کر رہی ہے، صابرین دی اللہ تعالی خود تعریف بیان کر رہی ہے۔ اللہ فرماندا ہے الذین اذا اصابتہم مصیبت، فرمایا او لوگ جنہاں تے اللہ تعالی والوں کوئی مصیبت آ جائے، کوئی پریشانی آ جائے، کوئی دکھ تے تکلیف آ جائے تے او خندہ پیشانی نال اللہ دی بھیجی ہوئی تکلیف کا خیر مقدم کر دے نے، او جزا فضا نہیں کر دے، نالا و شیون نہیں کر دے، اٹھنا پٹنا نہیں کر دے، وہ سینے نو کٹ دے نہیں، منہ تے تھپیڑے نہیں مار دے، وہ چوکاں چے کھڑے ہو کے زنجیرہ نہیں مار دے، وہ کی کر دے نے اللہ فرماندا ہے وہ قالو وہ کہہ دے نے انا للہ و انا الیہ راجعون، وہ کہہ دے نے یا اللہ اسی تیرے ہی تے تیرے ہی ول لوٹن والے انہاں دی نشانی ہے وہ کدی بے صبری دا مظاہرہ نہیں کر دے، وہ کہہ دے یا اللہ اسی تیرا ہی مال تے تیرے ہی ول لوٹن والے اللہ فرماندے نے جیڑا پھر یہ گل کردا ہے نا انہوں اللہ والوں انعام کی ملدا ہے۔ اللہ فرماندا ہے اولئک علیہم صلوات من ربہم والرحمہ واولئک هم المہتدون، فرمایا ایداں دے لوگاں دے سراں تے اللہ تعالیٰ دے دا درود دے رب دیاں رحمتاں صدائی وسدیاں ہی رہدیاں نے۔ فرمایا اے او لوگ نے اے سارے اولائکا اے جمع وسیلہ اللہ نے بولیا، فرمایا اے سارے او نے اے سارے او نے ہدایت دیا منزلہ نے اگے بڑھ کے جنہ دے قدم چوم لے اے سارے ہدایت یافتہ۔ بابا جی اینا قرآن دیا آیتاں دے زیر سایہ ذرا ہوں چیک کرنا کہ امام حسین دا کربلا دے اندر کی کردار ہے، حسین دے کربالیاں دا کی کردار ہے، کہ بلا مزہ نہ آوے تو کہہ دیا جے اللہ نے لیا 50 شیوان امتحان کیدا امام حسین دا، لیکن جدو اللہ کسے عام بندے دا امتحان لیندا ہے تے ایک ادھی شے نال لیندا ہے، وہ سارے کٹھے امتحان اللہ کسے نو نہیں دیندا۔ اگر کسے نو خوف والا امتحان دیتا ہے تے ہور کوئی نہیں دیتا، کسے نو بھوک والا دیتا ہے ہور کوئی نہیں دیتا، کسے نو مال دے اندر نقصان والا دیتا ہے اور نہیں دیتا، 5 دے 5 امتحان کٹھے کسے نو نہیں اللہ نے دیتے۔ لیکن جدو 10 محرم دا دن آیا وہ قبلہ 10 محرم صبح 10 بجے دے ویلے میرے امام علی مقام امام حسین علیہ السلام تے اللہ تعالیٰ والوں اے 5 امتحان کٹھے ہی نازل ہو گئے تے قبلہ اے 5 امتحانہ وچوں 100/100 نمبر لے کے حسین نے عصر دی نماز نہیں ٹپن دیتی، سارے ہی حل کر کے دکھا چھڈے۔ نہیں سمجھ آئی قبلہ؟ حسین تے آئے 5 امتحان کٹھے ہی تے میرے آقا حسین نے عصر دی نماز بھی نہیں ٹپن دیتی، پہلے ہی سارے حل کر کے دکھا دیتے۔ 100/100 نمبر لے جیڑے شہید ہوئے کربلا دے اندر انہاں نو بھی اللہ نے اونچیاں شاناں عطا فرمائیاں تے جیڑے بچ گئے جنہاں نے بعد دے اندر شہادت حسین تو بعد دے اندر اپنا امتحان پیش کیتا، اللہ تعالیٰ نے انہاں دیاں شاناں نو بھی اچیرا کر چھڑیا، بلند کر چھڑیا۔ صدقے جاواں وہ تائیں تے شاعر کہندا ہے کہ اچیاں شاناں پا گئے نے کربلا دے جانثار۔ کہ بلا شیر پڑھ لینے ہیں جے تسی میرے نال مل کے پڑھو تاکہ میں نو بھی کوئی مزہ آوے تے نالے شان صاحب تھوڑا جا سامنے میں نو ملتا چلے۔ میرے نال مل کے کہنا کہ بلا اچیاں شاناں پا گئے نے کربلا دے جانثار، اچیاں شاناں پا گئے نے کربلا دے، اچیاں شاناں پا گئے نے کربلا دے جانثار، حق دا نعرہ لا گئے نے کربلا دے
اونچی آواز سے کربلا، آباد رہو، کربلا دے جان سار حق دا نعرہ لا گئے نے، کربلا دے تے ہاں اسی رہیے نہ رہیے اوہ حق تے رہنا اے صدا، ہاں اسی رہیے نہ رہیے حق تے رہنا اے صدا، جان دیاں فرما گئے نے کربلا۔ کیا بات ہے قبلہ، آباد رہو۔ وہ تہاڈی گونج پیندی ہے، اللہ دی عزت دی قسم ممبر تے بیٹھا جھوٹ نہیں بول رہا، تہاڈی گونج پیندی ہے تے مینوں بڑا ہی مزہ آوندا ہے، تے جے مینوں مزہ آندا ہے تے جنہاں دی تعریف دے اندر پڑھ لے انہاں نوں نہیں آندا ہوئے گا قبلہ۔ مل کے کہنا ہے جان دیاں فرما گئے نے کربلا دے، تے سر نگوں ہویا نہیں جیڑا تے نہ ہی ہونا اے کدی، سر نگوں سمجھ دے ہو، سر نگوں سوکھے لفظ کہہ رہا ہو، سجدے دی حالت میں کہندے نے سر نگوں ہو جا رہا ہے، تے شاعر کہندا ہے سر نگوں ہویا نہیں جیڑا تے نہ ہی ہونا اے کدی، او علم لہرا گئے نے کربلا۔ نہیں قبلہ مزہ نہیں آیا، او علم لہرا گئے نے کربلا دے، اکھ دی ٹھنڈک دل دا چین، ہاں ہن مزہ آیا ہے، اکھ دی ٹھنڈک دل دا چین میں صدقے جاواں۔ شان صاحب اگلا شعر سننا تے مزہ لینا، تے مینوں تے بڑا مزہ آیا سی جدوں میں سنیا سی پڑھیا سی۔ قبلہ ہن تانوں مزہ دین لگے، توجہ کرنا۔ اوے بولی جنت ود گئی ہے میری عزت آبرو، بولی عزت ود گئی ہے میری عزت آبرو، کیوں؟ کیونکہ میرے اندر آ گئے نے کربلا۔ اور کیا بات ہے تہاڈی، اللہ تعالیٰ شاد و آباد رکھے، میرے اندر آباد رہو آ گئے نے کربلا۔ شان صاحب ایک شعر ایک بڑا پھر نہ پڑھ لئیے، وہ بولی جنت ود گئی ہے میری عزت آبرو، میرے اندر آ گئے نے کربلا دے۔ اللہ تعالیٰ شاد و آباد رکھے۔ آؤ اگے چلیے، میں صدقے جاواں سر امام حسین کٹ لے آ گیا، پھر کی ہویا؟ ہن میں اپنے عنوان تے آ گیا ہے، بنڈل آف تھینکس مینوں ٹریک تے چڑھان دا، پٹری تے چڑھان دا شکریہ۔ ہن ذرا سن دے جانا، جس ویلے سر امام علی مقام امام حسین دا پاک تے سونا تے خوشبودار سر کٹ لیا شمر ابن ذوالجوشن نے، ہن کی ہو رہی ہے؟ اس سر امام حسین نو ایک دوسرے بل اچھال رہنے، اپنی فتح دے جشن منا رہنے، نکارے بجا رہنے۔ ایک دنیا دا بدبخت اگے ودیا، کہن لگا او عمر ابن سعد دی فوج، اوے تواڈے وچوں کون ہے اوے جیڑا حسین دے جسم نازنی نو پامال کر دے وے، اپنے گھوڑیاں دیاں ٹاپاں دے نال روند دے وے؟ دنیا دے 10 بدبخت اگے ودے، اوے ادھروں ادھر جاندے نے، ادھروں ادھر جاندے نے، آ کے میرے امام دے انہاں ہتھاں تے گھوڑیاں دیاں ٹاپاں مار کے ہڈیاں نو کچل دتا۔ اے کیڑے ہاتھ نے؟ اے اوہی ہاتھ نے جنہاں نو سارے نبیاں دے سردار چوم دے رہنے۔ اوے اس سینہ پاک تے آ کے گھوڑیاں دیاں ٹاپاں نال ہڈیاں توڑیاں۔ اے کیڑا سینہ ہے؟ اے اوہی سینہ ہے جتھے سارے نبیاں دے سردار لاڈ تے محبت
مطلب اپنا چہرہ رکھ دے ہوندے سن۔ ایک کیڑا چہرہ، وہ چہرہ جنہوں اللہ فرماتا ہے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ، وہ چہرہ جس سینے تے حضور محبت نال رکھ دے ہوندے سن، اس سینے دیاں ہڈیاں توڑ دتیاں، گھوڑیاں دیاں ٹاپا مار رہنے، وہ پیراں دیاں تے پنڈلیاں دیاں ہڈیاں توڑیاں، توڑ کے کیڑے کیڑے پیر، شان صاحب کیڑے پیر نے؟ اے امام دے اوہی پیر نے وہ جنہاں اپنے پیراں تے رکھ کے میرے آقا حسین نو فرماندے ہوندے سن حسین جلدی آ جا، تیرے نانے دا سینہ، تیرے نانے دے سینے دا تخت وہ تیری جلوہ گاہ بنن واسطے تیار بھی ہے تے بے قرار بھی ہے۔ قبلہ پامال کیتا میرے امام علی مقام دے جسم پاک نو، جسم نازنی نو انہاں نے پامال کیتا، ہڈیاں پاک توڑ دتیاں، پیراں دیاں بھی توڑیاں، ہتھاں دیاں بھی توڑیاں، سر بریدے لا سر بریدہ سر کٹے ہوئے لاشے نو پامال پہ کر دینے۔ بابا جی اجے بھی کلیجے دی آگ ٹھنڈی نہیں ہوئی۔ ایک بدبخت اگے بدیا جدا نام ہے اسحاق حضرمی، اے آیا انہیں میرے امام دے جسم پاک تو سر کٹے ہوئے جسم تو انہیں ترو کے آپ دا قمیص مبارک اتار لیا، وہ اپنے جسم تے پہن لیا، پہن کے تے خوشیاں منا رہی ہے، ٹھٹھے تے مزاق کر رہی ہے۔ لیکن تبری لکھتے نے تے ایدے جسم تے برس تے داغ پہ گئے، کتے دی موت مر گیا، کتے دی موت مریا۔ ایک اور ظالم اگے ودیا، انہیں کی کیتا میرے امام دا پجامہ پاک ترو کے اتار لیا۔ اوے لوگوں اے ذکر سن کے دل کمب جاندا ہے، اوے اے ذکر کون کیویں سنے گا، کدا ذکر ہے؟ لیکن پھر اوے یزید پلید دے وکیل اودیاں وکالتا کردے نظر آندے نے، او کہندے نے اونوں امیر المومنین کہو، اونوں رحمت اللہ علیہ کہو۔ او میں کیا قبلہ تسی بھاویں اونوں ابا جی بھی کہہ دیو، لیکن ساڈا یزید کچھ نہیں لگدا، اسی اوما جڑے حسین دے غلام، تینوں تیرا یزید مبارک، سانو ساڈا مرشد حسین مبارک۔ وہ قیامت والے دن تو اپنے بابے یزید دے پیچھے کھلوتا ہوئے گا، اسی غلام مرشد حسین دے پیچھے کھلوتے ہوواں گے۔ اکھ دی ٹھنڈک دل دا چین، اونچی آواز سے اکھ دی ٹھنڈک دل دا چین، میں صدقے جاواں میرے امام دا جدو پجامہ پاک اتاریا، میرے امام نو پتا سی میں جنہ دے مقابلے دے اندر جا رہا وا، او کمین پنے دے اندر، کمین کی دے اندر کسے بھی حد تک جا سکتے نے۔ آپ نو پتا سی انہاں نے میرے سترے اورا والے جڑی جگہ انہوں پامال کرن دی کوشش کرنی ہے۔ میرے امام نے پجامے دے تھلیوں ایک زیر جامہ دے طور تے ایک اور پجامہ بسیدہ دیا پہنیا ہویا سی تاکہ میری بے پردگی نہ کرن، جدو اے پجامہ اتارن میرے ستر دی بے پردگی نہ ہوگے۔ قبلہ ایک اور کمینہ اگے ودیا، انہیں میرے امام دے پیرا بچوں ترو کے نالین اتارے، لٹ لے نالین پاک۔ ایک کمینہ اور اگے ودیا، شمر ابن ذلجوشن دے کور سر امام حسین رکھیا ہویا ہے، وہ اگے ودیا، انہیں سر امام حسین تو وہ کھچ کے او پگڑی مبارک اتار لئی، وہ جیڑی پگڑی مصطفیٰ اپنیاں ولیل والیاں زلفاں دے بن دے ہندے سن، او پگڑی اتار لئی، اس پگڑی نو لٹ لیا، آپ دی تلوار لٹ لئی۔ ایک اور دنیا دا بڑا بدبخت اگے ودیا، انہیں دیکھیا امام حسین نے اور نانا جی دی سنت دے مطابق ایک چاندی دی انگوٹھی پہنی ہوئی ہے، انہیں آ کے اتارن دی کوشش کی تھی، انگوٹھی ٹائٹ سی اور نہ اتری۔ اور کمینے نے کی کیتا، جیب جو خنجر کٹ کے امام دی اس انگلی نو ہی تن تو جدا کر چھڑیا، ہاتھ تو جدا کر چھڑیا، جدے اندر او انگوٹھی پہنی سی انہیں انگلی کٹ لئی امام علی مقام دی۔ جس ویلے انگلی کٹ لئی بابا جی وقت گزریا، پھر مختار سکوی دی فوج نے جدو حلہ بولیا، قبلہ کٹ کے امام دے کاتے ٹنگے، انہاں دے ٹکڑے کیتے، زندہ جلائے، انہاں دیاں دیگا پکوائیاں، پھر ایک کمینہ بھی ہاتھ آ گیا اور مختار دی فوج نے لیا کے سٹیا مختار دے سامنے۔ مختار دیاں اکھاں چ خون اتریا ہے، مختار کہہ رہا ہے
وہ تو ہی ہو کمینہ وہ جنہیں حسین دی انگلی کٹ رہی سی. یہ کہنے لگا ہاں میں ہی ہاں. وہ میرے تے رحم کر دے. مختار نے وہ جلال دے اندر آ کے آکھیا وہ میرے کولو رحم دی اپیل او کر رہی ہے وہ جنوں مصطفیٰ دے خان وعدے تے بھی رحم نہ آیا. تو میرے کولو رحم دی اپیل کر رہی ہے. جدو حسین دے 6 مہینے دے بچے نو تیر مارے سی, جدو حسین دی انگلی کٹی سی ادو رحم کتھے سی. انہیں آکھیا کٹو اس کمینے دیاں ہاتھ دیاں 10 انگلیاں. اودیاں ہاتھ دیاں 10 انگلیاں کٹ دتیاں گئیاں. انہیں آکھیا ادے پیر دیاں 10 انگلیاں بھی کٹ دیو. ہتھاں دیاں بھی کٹ دتیاں, پیراں دیاں بھی کٹ دتیاں. انہوں مار کے تے کہن لگا لوگو اے نہ سمجھنا ایدیاں 10 یا 20 انگلیاں کٹ کے حسین دی ایک انگل دا میں قصاص لے لیا, حق ادا ہو گیا. نہیں اینا کمینیاں دا جنہ مرضی خون بہا لئیے وہ حسین دی پاک انگلی وچوں نکلے ہوئے خون دے ایک قطرے دا بھی حق ادا نہیں ہو سکتا. اس واسطے کہ اے ظالم ایک کمینے سر تو لے کے پیرا تک غلاظت ہی غلاظت نے, گندگی ہی گندگی نے. تے میرا حسین بادشاہ وہ سر دے وال تو لے کے پیرا دے ناخن تک وہ سراپا طہارت ہی طہارت ہے, پاکیزگی ہی پاکیزگی ہے. زندہ زندہ قبلہ نعرے دا تے چج نہ جواب دیا کرو یار, کسی حسین ہی نہیں. لاؤ جی ایک بار پھر رکھ دی ٹھنڈک دل دا چین. پھر ایک بار نعرہ دونوں ہاتھ اٹھا کے صدقے جاواں. کٹ دیتا امام علی مقام دا, کٹ دیتیاں انگلیاں, سر کٹ دیتا, ہڈیاں پاک توڑ دیتیاں. اوے میں صدقے جاواں میرے حسین دے جسم نازنین و انہاں نے رج کے پامال کیتا. پھر کی ہویا اوے انہاں نے ایک روایت انہاں نے امام زین العابدین نو انہاں نے اونٹ دے اوتے بن لیا کہ کتنے امام زین العابدین حسین دا شہزادہ کتے دوڑ نہ جاوے. انہاں کمینیاں نو پتہ نہیں سی اے علی دا پوترا ہے, اے دوڑن والیاں وچوں نہیں, اے تے علی دا پوترا ہے, اے تے نبی دا نواسا ہے, اے انہاں دا نواسا ہے جڑے جنہاں دے دشمن میدان چھڑ کے نستے نے اے آپ کدی نہیں نسے. او میں صدقے جاواں ایک روایت شان صاحب اہل بیت دے خیمیاں نو اگاں لا دتیاں گئیاں. اے ساڈا اگرچہ عقیدہ نہیں لیکن ساڈے عالم مولانا حسن رضا خان آئینہ قیامت دے اندر لکھ دے نے کہ اگاں لائیاں کہ بلا اے بھی روایت ہے. ایک روایت اے بھی میرے امام دی چھوٹی ہمشیرہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا آپ نے اپنے آپ نو سواری تو گرا لیا. وہ سر بریدہ لاشے پہ ہوئے نے کربلا دے اندر. انہاں لاشیاں وچوں لب دی حسین پاک دے لاشے دے کول آئی. آ کے حسین دا سر کٹیا لاشا وہ اپنے کلیجے دے نال لا کے روندی منہ مدینے بلکہ کر کے کہہ دیئے واہ محمدہ, کہہ دیئے نانا جی تکو اس چہرے نو, اے کوئی چہرہ نا جنو اپنے نبوت والے ہونٹ رکھ کے بوسے دیندے رہے ہو. نانا جی آج انہاں ظالماں نے تواڈے حسین دے اس سونے چہرے نو تن تو جدا کر دیتا ہے, خاک و خون دے اندر لت پت کر دیتا ہے. نانا جی اج تکو حسین نو, اج اوہی حسین ہے جدے واسطے تسی خطبے چھڑ دیندے سو. اج اوہی حسین ہے جدے واسطے سجدے لمبے ہو جاندے سن. اج اوہی حسین ہے جدے واسطے ہرنی بچے لے کے آ جاندی سی. اج اوہی حسین ہے وہ جدے واسطے رب دا مقرب فرشتہ جبریل وہ جنت وچوں جوڑے لے کے آ جاندا سی.
اج وہی حسین نال آپ رو رہی نے، نال امام علی مقام دے سر کٹے ہوئے لاشے نو سینے دے نال لا کے نال حسین نال گلا کر رہی نے، کہندیاں نے اے پیارے ویر حسین، اے میرے ویر حسین، اوے تیرے جان دی مینو تیرے جان دا غم تے بڑا ہے، پر مینو ایک فرحت ایک خوشی بھی محسوس ہو رہی ہے، اور خوشی مینو اس گل دی محسوس ہو رہی ہے کہ تو نانے دے نال کیتے ہوئے وعدے وفا کر دیتے نے، نانا جی دے نال ہر کیتا ہویا وعدہ وفا کر دیتا ہے۔ اے پیارے ویر حسین، اوے مینو فخر ہے میں تیری گود دے اندر پل کے جوان ہوئی ہاں، اوے مینو فخر ہے تو تے میں ایک کوئی ماں باپ دی اولاد وچوں ہاں، اوے میں فخر نال قیامت تک کہندی رواں گی میں حسین دی چھوٹی بہن ہاں۔ تم شکست اور فتح دے عنوان بدل دیتے حسین، اگرچہ تیرا سر کٹیا گیا ہے، انہاں نے تیرا سر نیزے تے ٹنگ لیا ہے، لیکن میں اج پیشین گوئی کرنی ہاں، میں اج گل کر رہی ہاں، وہ قیامت تک تینوں ذبح کرن والیاں دا جدوں نام آیا کرے گا انہاں تے لوگ تھکیا کرن گے، انہاں تے لوگ لعنتاں پایا کرن گے، پر قیامت تک میرے ویر حسین دا جدوں بھی نام آیا کرے گا لوگاں دیاں نظراں ادب نال جھک جایا کرن گیاں۔ صدقے جاواں اوے دیکھ کر لاشائے شبیر کو بے گور و کفن، دیکھ کر لاشائے شبیر کو بے گور و کفن، دیکھ کر لاشائے شبیر کو بے گور و کفن، بے گور و کفن، یاد زینب کو محمد کا مدینہ آیا، یاد زینب کو محمد کا۔ وہ غم حسین دے اندر رونا بھی عبادت ہے تے پڑھنا بھی عبادت ہے، وہ یاد زینب کو محمد کا مدینہ آیا۔ بابا جی ویر فوت ہو جان تینا فون کر دیا نے، وہ خبردار میرے ویر دا کفن کوئی نہ خریدے، میں آ رہی ہوں، میں آ کے آپ اپنے ویر دا سونا کفن خریدا گی، پر اس زینب دے دکھاں دا کون اندازہ کر سکتا ہے، وہ جنہیں حسین دے لاشے نو مخاطب کر کے آکھیا ویر حسین، وہ نانا جی دا مدینہ اتھو کوسوں دور ہے، اگر نانے دا مدینہ ہوندا میں بھی تینوں سونا کفن پاؤندی، تیرے کفن تے دفن دا میں انتظام کر دی۔ اے محبت دی عالم دے اندر دونوں بہن تے ویر گلاں پہ کر دینے، ادھروں شمر کمینہ آیا، عمر ابن سعد آیا، آ کے کہن لگا بی بی جلدی کر، کوئی ایسا بڑا لمبا سفر کرنا ہے، جلدی کر سواری تے سوار ہو جا۔ میرے امام دی ہمشیرہ نے اپنے ویر حسین دے سر کٹے ہوئے لاشے نو میدان کربلا دے اندر چھڑ دیتا، آ کے آپ سوار ہو گئیاں، قافلہ ترن لگا۔ بابا جی سیوطی لکھ دے نے تاریخ الخلفاء دے اندر، انہوں نے آکھیا جدوں امام علی مقام دی شہادت واقعہ ہوئی، سر تن تو جدا ہو گیا، شہادت تو لے کے اگلے 3 دن تک سورج نے اکھاں نہیں کھولیاں، دھوپ ہنیرا رہیا، 3 دناں تک آسماناں تو خون دیاں بارشاں ہوندیاں رہیاں۔ اے میرے امام دا سوگ منا رہے نے زمین والے تے آسمان والے، بلکہ علماء نے ایک بڑی پیاری لطیف نقطہ لکھیا، وہ کہندے نے اے جڑا شام دے ویلے آفاق تے آسماناں دے آلے دوالے آفاق افق لال ہو جاندہ ہے، جدو سورج ڈوبن دا ٹائم ہوندا ہے تے کنارے لال ہو جاندے نے نا، علماء فرماندے نے اے لال کنارے کدی شبیر دی شہادت تو پہلے نہیں دیکھے گئے، ہائے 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 پہلے نہیں دیکھے گئے، وہ کہندے نے نتیجہ کر دے نے
کہندے نے جدو حسین دی شہادت ہوئی اس تو بعد اللہ تعالیٰ نے آسمانہ دے کنارے شام ویلے لال کرنے شروع کر دیتے. کی مطلب؟ اللہ تعالیٰ نے بھی شبیر دی دردناک شہادت تے اپنے غیظ تے غضب دے غصے دا اظہار فرمایا ہے. ہائے میں صدقے جاواں جس ویلے میرے امام علی مقام امام حسین دی ہمشیرہ بیٹھی چلی 3 دن تک شان صاحب 3 دن تک آسمانہ تو سورج آسمانہ تو خون دی بارش نازل ہوتی رہی. لوگاں دے برتن خون نال بھر گئے, لوگاں دے چھاگلا خون نال بھر گئیاں. انج لگدا سی جویں رب دا آسمان بھی غم حسین دے اندر خون دے اتھرو رو رہا ہے, خون دے اتھرو رو رہی ہے. میں صدقے جاواں اللہ دا قرآن پڑھ کے نقشہ کھینچ کے دساں گا. اللہ دا قرآن کہندا ہے فما بقت علیہم السماء والارض وما كانوا منذرین. اللہ فرماندا ہے جدوں اساں فرعون تے فرعون دی قوم نو غرقاب کر کے ماریا سی, انہاں دی ہلاکت تے نہ رب دی زمین روئی نہ رب دا آسمان رویا. یعنی اس آیت نے دسیا کچھ بندے او بھی ہوندے نے جنہاں دی شہادت تے رب دی زمین بھی روندی ہے, رب دا آسمان بھی روندا ہے. کہ میرے امام علی مقام انہاں وچوں ہی نے. حضرت مولا علی جنگ صفین تو واپس آ رہے, رستے دے اندر شان صاحب میدان کربلا آ گیا. آپ میدان کربلا تے مولا علی رک گئے. رک کے آپ نے اپنے اصحاب نو فرمایا اور میں مصطفیٰ علیہ السلام دیا حدیثاں دے مطابق میں پیشین کوئی کر رہی ہے. میری ولایت والی اکھ دیکھ رہی ہے, میری چشم بصیرت دیکھ رہی ہے. اے میدان کربلا او جگہ ہے جتھے میرے شہزادیاں نو خاک و خون دے اندر نہلایا جائے گا, ایتھے ذبح کیتا جائے گا. آپ نے فرمایا وہ ایسے خوش نصیب شہید ہون گے وہ جنہاں نو رب دی زمین بھی روے گی, رب دا آسمان بھی روے گا. کہ بلا میں صدقے نہ جاواں تو علی ٹھنڈی جی سبحان اللہ تو اچھی فرماؤ سبحان اللہ. صدقے جاواں وہ غم شبیر میں لوگوں فلک بھی خون رویا ہے, فلک بھی خون رویا ہے. غم شبیر میں لوگوں فلک بھی خون رویا ہے. تو میری آنکھ نے رو کر ہے کیا کوئی خطا کر دی, ہے کیا کوئی خطا کر دی. کہ دونوں ہاتھ اٹھا کے میرے نال کہنا ہے حسین ابن علی تو نے وفا کی انتہا کر دی, وفا کی انتہا کر دی. چپو ذرا سارے ہاتھ میں مل کے کہنا ہے اوے حسین ابن علی تو نے وفا کی انتہا کر دی. کہ اپنے خون سے قیمت محبت کی ادا کر دی, محبت کی ادا کر دی. کہ بلا تھلے کر لو ہاتھ, تھوڑی دیر کو بعد نعرے ماریں گے تو پھر میں ہاتھ اٹھواواں گا. آؤ ذرا تھوڑا جا اگے چلیے, ٹائم میرے کو تھوڑا تے گلا زیادہ. کہ بلا جلدی میں تانوں کربلا تو بعد کی ہویا یہ میں گلا سنانا چاہنا ہے. ایک قافلہ نکلیا رات دے ہنیرے دے اندر سفر کرتا جا رہی ہے. بابا جی کربلا کو لے کے کوفے تک 77 کے یعنی 77 کلومیٹر سفر ہے جیڑا انہوں نے طے کر کے کوفے دے اندر عبید اللہ ابن زیاد دے دربار دے اندر پہنچنا ہے. ایک قافلہ تریا ٹردا منزل ب منزل 13 یا
14 محرم نو کوفے دے بازار دے اندر جس ویلے پہنچ گیا، وہ کوفے دے بازار دے اندر لوگ خوشیاں منا رہے نے، ان اپنی فتح دا جشن منا رہے نے، نکارے بجا رہے نے، لیکن انہاں شان صاحب خوشیاں منان والیاں دے وچی وہ کتاباں دے اندر روایت ملدی ہے، ایک بی بی اندھیڑ عمر دی بی بی ہے، ہاتھ دے اندر روٹیاں دا لنگر پھڑیا ہے، دوجے ہاتھ دے اندر ٹھنڈے پانی دا جگ پھڑیا ہویا ہے، آ کے مخدرات عصمت و طہارت نو، خواتین اہل بیت نو، انہاں اہل بیت دیاں بیبیاں نو ٹھنڈا پانی پیش کر رہی ہے، وہ روٹیاں دا لنگر پیش کر رہی ہے، بڑے ادب دے نال۔ سیدہ زینب نے ایک نگاہ ماری، آکھیا بی بی تو کون ہے؟ اوے بی بی کون ہے تو؟ اس شہر جفا دے اندر وفا دا دیپ جلان والی تو کون ہے؟ اوے اے بے وفاواں دا شہر، ہلے تک تے ساڈے نال ظلم ہی ہویا ہے، ہلے تک تے ساڈا لوگ مذاق ہی اڑا رہے نے، انہاں مذاق اڑان والے لوگاں دے اندر اوے ساڈا خیال کرن والی تو کون ہے؟ بی بی رون لگ پئی، رو کے کہندی ہے مینوں نہیں پتا تسی کون ہو، کتھوں آئے ہو؟ اوے میں تے کسے دی وصیت تے عمل کر رہی ہاں، مینوں کسے دی وصیت سی، اے بی بی اوے جدوں بھی زندگی دے اندر کوئی پردیسیاں دا قافلہ ملے او دا احترام بجا لیا وی، جدوں بھی کوئی قافلہ ملے، تینوں کوئی پردیسیاں دا، کوئی قیدیاں دا قافلہ ملے، سیدہ زینب نے دلچسپی لئی، آکھیا بی بی کوئی کنے تینوں وصیت کی تھی، وہ کون ہے جنہیں تینوں وصیت کی تھی؟ وہ بی بی دیاں اکھیاں تے چھلک کے آنسو آ گئے، رو کے کہن لگی مصطفیٰ دی شہزادی سیدہ فاطمہ نے وصیت کی تھی ہے، میرو مصطفیٰ دی شہزادی فاطمہ دی وصیت سی۔ حضرت زینب دیاں اکھاں چھلک کے آنسو آ گئے، رو کے کہن لگیاں اور تو فاطمہ بی بی دے بارے چ کی جاننی ہے؟ مینوں دس کی جاننی ہے تو فاطمہ دے بارے؟ بی بی یاداں دیاں وادیاں دے اندر اتری، ماضی دے دریچیاں دے اندر اتری، کہن لگی کئی سال پہلے میں سیدہ فاطمہ دی کنیز ہوندی سا، میں انہاں دی خادمہ ہوندی سا، میں انہاں دے گھر دے اندر انہاں دی خدمت کردی ہوندی سا، انہاں دا پانی پردی ہوندی سا، انہاں دا کھانا پکاندی ہوندی سا، انہاں دے بچیاں نو نہلاندی ہوندی سا، اودوں انہاں دے 3 بچے سن، ایک چن نالوں سونی شہزادی او جدا نام زینب سی، ایک چن نالوں سونا شہزادہ سی جدا نام حسن سی، ایک چن نالوں سونا شہزادہ جدا نام حسین سی، اوے میں بی بی دی خدمت کردی سا، انہاں بچیاں نو نہلاندی ہوندی سا، تلاندی ہوندی سا، انہاں نو کھانے ہتھی کھواندی ہوندی سا، پھر میرے نکاح دا ویلا آیا، میری شادی دا ویلا آیا تے بی بی صاحبہ نو فاطمہ الزہرا نو پتہ لگیا میں نکاح کر کے کوفے آ جانے، جدوں میں کوفے آن لگی بی بی نے میں نو وصیت کی تھی، اوے بی بی کوفے جا رہی ہے نا، جا خیری خیری ٹر جا، لیکن میری وصیت یاد رکھی، اوے جدوں بھی تو بڈڑی بھی ہو جائے لیکن کوئی قافلہ تینوں ملے، کوئی ایسا قافلہ جڑا قیدیاں دا ہووے، جو تیرے کول ہووے پیش کر دے بھی، انہاں نو حال چال پوچھ لوی۔ حضرت زینب نے جس ویلے یہ ساریاں گلاں سنیاں، اکھاں تے زارو قطار آنسو نے، رو کے کہندیاں نے نہیں بی بی وہ جس زینب دا تو ذکر کر رہی ہے وہ زینب تے میں ہی ہاں، اللہ اللہ، جس زینب دا تو ذکر کر رہی ہے اور جس حسین دی بہن دا ذکر کر رہی ہے، جس فاطمہ دی شہزادی دا ذکر کر رہی ہے، وہ زینب تے میں ہی ہاں، وہ زینب تے میں ہی ہاں۔ وہ چھلک کے آنسو آ گئے، بی بی قدماں چ گر گئی، وہ پیر چومن لگ گئی، ہاتھ چومن لگ گئی، کہنے لگی بی بی یہ کی حالات نے؟ وہ کتھوں آئے ہو تسی، یہ کی حالات نے؟ وہ میں تواڈے جد دیاں قبراں واسیاں رہن، وہ بی بی اللہ تینوں واسطہ رکھے، اللہ تینوں خوش رکھے، یہ کی حالات نے؟ وہ میں تے دعاواں کردی ہوندی سا، یا اللہ ہر نماز تو بعد، یا اللہ میں فاطمہ الزہرا دی کنیز سا لیکن فاطمہ الزہرا دا وصال ہو گیا ہے، یا اللہ میں نکاح کر کے کوفے آ گئی ہوں، پتہ نہیں ہن مدینے جاواں کہ نہ جاواں، یا اللہ صرف زندگی دے اندر ایک بارا مینوں فاطمہ دی شہزادی زینب دی زیارت کروا دے۔ میں تے بی بی دعاواں کردی سا تے اللہ نے اج میری دعا نو قبول کر لیا،
اللہ تعالیٰ نے میں نے تیرا سونا مکھڑا دکھا دیتا, اللہ نے میں نے تیری زیارت کروا دیتی ہے, لیکن بی بی میں نے تیری تے زیارت ہو گئی ہے, لیکن میں نے اے دس اوے فاطمہ دا شہزادہ میرا پیر حسن کتھے وے, میرا پیر حسین کتھے وے, او حسن کتھے وے او جیڑا چہرہ ویکھ کے مصطفیٰ دا وتوہا دا چہرہ یاد آ جاندا ہے, او حسین کتھے وے جدی توڑ ویکھ کے مصطفیٰ دیاں توڑا یاد آ جاندیاں نے, اور کتھے وے تے حضرت زینب کہن لگیاں اوے میرے ویر حسن نو تے کوفے والیاں نے انہاں کوفیاں نے زہر دے کے شہید کر دیتا ہے, تے جے حسین نو ملنا ہی آپ نے انج کر کے او کٹے ہوئے سر جڑے نیزیاں تے چڑھے ہوئے سن انہاں سراں ول اشارہ کیتا, فرمایا او جڑے خوبصورت سر نے نا نیزیاں تے ٹنگے ہوئے او خون دے اندر لت پت خاک خون دے اندر نہلا کے اے جڑے سر نے نا انہاں سراں وچوں او جڑا ساریاں نو سونا ساریاں نو اچا او جڑا ساریاں نو نورانی چہرہ نظر آ رہا ہے او میرے ویر حسین دا جے. میں صدقے جاواں او میرے ویر حسین دا سیرے. آپ نے فرمایا انج کر کے سر امام حسین نو اشارہ کیتا, حضرت زینب کہن لگیاں اے ویر حسین او توجہ کر مرید نہیں ملن آئی ہے, میں صدقے جاواں میں قربان جاواں. اوے بی بی غش کھا کے ڈگ پئی, بی بی نے دم دے دیتا, بی بی وصال کر گئی. انا للہ و انا الیہ راجعون. قافلہ تریا تردا تردا جس ویلے عبید اللہ ابن زیاد دے دربار دے اندر پہنچیا, کوفے دے اندر دربار لگیا ہویا ہے, او سونے دا تخت تخت دے اوتے ایک سونے دا تخت رکھیا ہویا ہے, او جے ہاتھ دے اندر سر امام حسین والا نیزا سی. او آیا عبید اللہ دے سامنے, اونے سر امام حسین اتاریا, اس عبید اللہ دے سامنے جڑا سونے دا تخت رکھیا ہویا ہے او دے اندر سر امام حسین نو اونے رکھ دیتا. تے کی کہندا ہے, کہن لگا عبید اللہ اوے میری چولی سونے نال بھر دے, میری چولی چاندی نال تے ہیریا تے جواہرات نال بھر دے. کیوں؟ اس واسطے اوے میں او دا سر لے کے تیرے کول آیا وا جیدی ماں ورگی کسے دی ماں کوئی نہیں, جدے بابے ورگا کسے دا بابا کوئی نہیں. کہ بلا تسی اگلے جمعے بول لینا کوئی نہیں, میں نے کوئی اعتراض نہیں, اگلے جمعے کہہ دینا سبحان اللہ. عبید اللہ نے غصہ آ گیا, جلال آ گیا, کہنے لگا تو انہاں دی تعریفاں کر رہے ہیں, میں تو انہوں انہوں قتل کرن دا حکم دیتا, نالے قتل کر کے لے کے آیا ہے, نالے تو انہاں دی تعریفاں کر رہے ہیں. انہیں کڈی تلوار, یہ جڑا بندہ سی دا سر قلم کر دیتا. اللہ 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 ظالمہ دے ہتھوں ظالمہ نو مروا دیندا ہے. ہن تشت رکھیا ہویا ہے. ایک روایت شان صاحب جدو سر امام حسین رکھیا نا عبید اللہ ابن زیاد دے سامنے, تے ایک روایت یہ بھی ہے کہ عبید اللہ دے دربار دیاں دیواراں چوں بھی خون آنا شروع ہو گیا. یعنی عبید اللہ دے دربار دیاں دیواراں بھی غم حسین دے اندر خون دے اتھرو رو رہی نے. آباد رہو. اگلی گل کراں جے جاگ دے بیٹھے ہو دے نہیں کہ بلا سارے نہیں بول رہے, اونچی آواز میں فرما دے حسین پاک دے نا دی سبحان اللہ. اکھ دی ٹھنڈک دل دا چین, کربلا دا شاہ حسین. کہ بلا ہم سونے دا تخت ہے سر رکھیا ہویا ہے. تے عبید اللہ دے ہاتھ دے اندر روایت دے اندر آندا ہے ایک لکڑی دی چھڑی ہے. ایک روایت ہے کہ امام حسین دے نک دے نتھنیاں دے اندر پا رہی ہے بے غیرت کمینہ. تے ایک روایت ہے کہ امام پاک دے ہونٹاں دے وچ ہونٹ کھول کے نا تے انج کر کے دنداں نو ٹھوکا ماریا انہیں. تے قبلہ جڑی انہیں گل کیتی تے عشق حسین دا لے کے بیٹھے ہونا تے انشاءاللہ جیمپ کھا کے چھت نہ لگو گے انشاءاللہ. لیکن پہلے گل سنو, مار کے نہ ٹھوکا, کہن لگا حسین کوئی دشمنیاں اپنی جگہ پر میں تیرے نال سونا بندہ کوئی نہیں ویکھیا. ہائے ہائے
حسین او تیرے گلاب دیاں پتیاں ورگے پھول اج تک کسے دے اے پھلاں ورگے بول ہونٹ میں کسے دے نہیں دیکھے حسین او تیرے موتیاں تو سونے تے چٹے دند ایڈا دے دند میں اج تک کسے دے نہیں دیکھے صحابی رسول بیٹھے نے حضرت زید بن ارقم بڑھڑی عمر پر بٹے بھی سفید ہو گئے اکھاں دیاں پلکاں بھی سفید ہو گئیاں اٹھیا نہیں جاندا لیکن جدو اے منظر ویکھیا نا عبید اللہ نو ایک گستاخی کر دیا ویکھیا دندا دے ٹہوکا مار دیا ویکھیا اوے ببر شیرا وانگو نبی دا صحابی اٹھ کے کھڑا ہو گیا اٹھ کے کہن لگے او کمینے اور پڑا کر اپنی گندی چھڑی پڑا کر اپنا گندا ہاتھ اور تینوں پتہ ہی نہیں اے کون ہے تو کدے دندا تے چھڑی مار رہی ہے اے او ہوٹ نے میں مصطفیٰ دا صحابی ہاں اوے میں چشمدید گواہ میں آپ دیکھی ہے اوے جنہ ہوٹاں نو جنہ دنداں نو تو چھڑیاں مار رہی ہے اوے انہاں دنداں نو ختم نبوت دے تاجدار نے ایک بارہ نہیں دو بارہ نہیں 5 تے 10 بارہ نہیں 100 تے 200 بارہ نہیں وہ ہزارہ بارہ اپنے نبوت و ختم نبوت والے ہونٹ رکھ کے چوم دیا ویکھے آجے میرے مصطفیٰ نے انہاں نو چومیا پرا کر اپنی گندی چڑی انہیں آکھیا چپ کر جا جے تو مصطفیٰ دا صحابی نہ ہوندا میں تینوں مروا دینا سی میں تیرا سر قلم کروا دینا سی مصطفیٰ دا صحابی پھر ایک بار گجیا عبید اللہ دے دربار دے اندر انہیں آکھیا زید بن ارقم نے او ظالم حکمران او سر کٹوان تو علاوہ تینوں آندا بھی کی ہے ظالم حکمران ہور کر بھی کی سکدے نے تو سر کٹوانا چاہندا ہے تے پیا کٹوا دے تیرے کولو ڈردا بھی کون ہے لیکن یاد رکھی میں تیرے کولو ڈردا نہیں تو سر کٹوانا ہے تے کٹوا دے لیکن شرم دی گل تو نہ کر حیا دی گل تو نہ کر نسبت دی گل تو نہ کر تو آنا میری نسبت مصطفیٰ نال ہے میں مصطفیٰ دا صحابی ہاں او اس وجہ نال تو میرا سر نہیں کٹے گا او کمینے ہاں جے نسبت دی گل کردا ہے تے حسین تو بڑی نسبت مصطفیٰ دی کسے دی نہیں جے نسبت کا حیا کرنا ہے تو پھر حسین نو کیوں کٹی آئی حسین دے خانوادے نو کیوں کٹی آئی اے سر کٹ کے نیزیاں تے کیوں تنگے نے اے کہندے باہر آ گیا دربار وچوں کمینے عبید اللہ ابن زیاد نے حکم دیتا سر امام حسین ٹنگ لیا جائے پھر نیزے دے اوتے سارے سر نیزے تے ٹنگ لو بیبیاں نو سواریاں تے بٹھا دیو کوفے دا ایک چکر بازار دا لوا کے آؤ ایناں نو لوگ مسلمان کہندے نے کہ ایناں کہندے نے اے مسلمان سن رحمت اللہ علیہ سن وہ لکھ لعنت تواڈے عقیدے تے انہاں نو مسلمان کہندے ہو مصطفیٰ دیاں شہزادیاں نو سواریاں تے سوار کیتا کہن لگے کوفے والے ویکھن گے انہاں نو عبرت حاصل ہوئے گی انہاں نو کوفے دا چکر لگواؤ جس ویلے باہر نکلے نا سارے سر نیزیاں دے اوتے لے کے کوفے دے بازار دے اندر گئے حضرت زینب نے دیکھیا حضرت امام زین العابدین نے دیکھیا کوفے والے انہاں نو دیکھ کے رو رہے نے آپ نے بددعاواں دتیاں فرمایا سانو روان والے ہو شاءاللہ کبھی بھی نہ ہسو شاءاللہ روندے ہی رہو اوے ساڈیاں خوشیاں چھینن والے ہو کبھی خوشی دی شکل بھی نہ ویکھو اوے جے تسی بھی سانو ویکھ کے روندے ہو پھر دسو اوے سانو خط لکھ کے بلان والے کون نے اوے پھر دسو ساڈے خان والے نو ذبح کرن والے کون نے ساڈے آقا حسین دا سر کٹ کے نیزے تے چڑھان والے کون نے قبلہ اے روندے رہے قافلہ اگے گیا زید بن ارقم اے جڑا صحابی سی نا جنہیں عبید اللہ دے دربار دے اندر عبید اللہ نال مکالمہ کیتا اے نکلیا جدو پتہ لگا حسین دا سر اور باقی شہداء دے سر آ رہے نے کوفے دے بازار دے اندر انہاں دا کوفے دے اندر گھر سی جس ویلے انہاں نو پتہ لگا قافلہ آ رہا ہے اے اپنی جا کے چھت دے اوتے چڑھ کے کھڑے ہو گئے سر حسین آوے گا اوے میں آخری زیارت سر حسین دی کر لواں گا جس ویلے سر حسین آیا زید بن ارقم نے دیکھیا وہ جس ویلے نورانی چہرے تے نظر پئی وہ امام عالی مقام دے ہوٹاں نو جنبشے کٹے حسین دے کٹے سر دا اے ہوٹ ہل رہے نے جدو انہوں نے کان لا کے سنیا تے قرآن دی آیت دی آواز آ رہی ہے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا
ہائے سر امام حسین کٹیا ہویا ہے، موٹا بچوں قرآن دی آواز آ رہی ہے، صدقے جاواں اوے سر نیزا بھی سید نے سنایا یوں کلام اللہ۔ اونچی آواز سے اور اونچی آواز سے میں اگلا شعر اس تک سنانا نہیں چاہتا، سارے نہ بولے۔ صدقے جاواں سر نیزا بھی سید نے سنایا یوں کلام اللہ، سنایا یوں کلام اللہ۔ سر نیزا بھی سید نے سنایا یوں کلام اللہ۔ یزیدی بھی ہوئے حیران، تلاوت ہو تو ایسی ہو، تلاوت ہو تو ایسی ہو۔ حسین نو دعوت باقی بندے منہ تھلے کر لو، جڑا حسین دا غلام بیٹھا ہے وہ میرے نال مل کے سجی بانو اٹھا کے آکھے گا اوے یزیدی بھی ہوئے حیران، تلاوت ہو تو ایسی ہو، تلاوت ایسی ہو۔ میں صدقے جاواں بابا جی منٹ میرے کو رہ گئے 2 یا 3 تے میں ایک روایت اور سنانا چاہنا ہے، جلدی نال سنانا چاہنا ہے تاکہ میرے کو رہ نہ جاوے، تہاڈی سماعت دی نظر ہو جائے۔ ایک قافلہ نکلیا عبید اللہ اور یزید دے حکم نال، ایک کوفے وچوں نکلیا تے دمشق 1086 کلومیٹر سفر انہاں نے طے کر کے یزید دے دربار دے اندر پہنچ رہے۔ دمشق دے اندر ایک قافلہ تر پیا، جس ویلے رات پئی، رات رستے دے اندر ایک عیسائیاں دا معبد آ گیا، ایک عیسائیاں دا عبادت خانہ آ گیا۔ اس عبادت خانے دے اتے ایک بہت بڑھڑا جیا بابا، انہاں دا پادریاں دا وڈا پوپ، پادری تے ہور بھی سن لیکن ساریاں دا ہیڈ پادری اتے کھڑا ہویا پوپ۔ انہیں ویکھیا سرا نیزیاں دیاں انیاں تے کچھ نورانی سر ٹنگے ہوئے نے تے کچھ مکروہ تے غلیظ شکلاں والے فوجی آ رہے نے تے کچھ عفت و طہارت و عصمت دیاں طے کر بیویاں بھی پردے دار نال نے۔ انہیں آ کے پوچھیا، انہیں آکھیا کیوں تسی کون ہو سارے؟ تے شمر کمینہ کہن لگا اسی یزید تے خاص بندے ہاں، یزید نے سانو ایک مشن تے بھیجیا سی، اسی اے نعوذ باللہ کہن لگا انہاں باغیاں دا مکو ٹھپ دیتا ہے، انہاں نو فتح کر دیتا ہے، سیر لے آیا، لیکن سانو ایک کسی نے اطلاع دیتی ہے اج رات نو ساڈے کولو اے سر لٹ لے جان گے، ساڈے کولو سر لٹ لے جان گے تے میں اج دی رات تہاڈے کولوں پناہ لینا چاہنا ہے تہاڈے کلیسے دے اندر، تاکہ سراں نو حفاظت دے نال دمشق دے اندر پہنچا دیاں۔ اور بابا بڑا سیاںا سی، وہ پوپ کہن لگا انہیں جدوں ویکھے نا سرے جدوں نیزیاں دے اوتے سر دیکھے انہاں دی نورانیت ویکھی، بابا سمجھ گیا، کہن لگا جنہاں کٹے ہوئے گلیاں وچوں چہریاں وچوں بھی نور دیاں لہٹاں نکل رہیاں نے، وہ چہرے باغیاں دے نہیں ہو سکدے۔ وہ بڑا سیاںا سی، انہیں آخیا اچھا جی یہ گل ہے تو تسی یہ کرو ساڈے کلیسے دے اندر بھی کوئی ایڈی کوئی سیکیورٹی دا انتظام کوئی نہیں، تسی یہ کرو بھی باہر بہ جاؤ اگ بال لو، نالے اپنی سیکیورٹی کرو نالے کلیسے دی سیکیورٹی کرو تے باقی رہ گئیاں بیبیاں تے بیبیاں نو اسی اندر لے جانے ہیں حفاظت نال، تہاڈے کٹے ہوئے سار یہ بھی اندر لے جانے ہیں حفاظت نال۔ پادری شیر اندر لے آیا، بیبیاں بھی اندر آ گئیاں، انہاں نے باہر اگ بالی تے بیٹھ گئے۔ توجہ ہے میرے کہ بلا گل تے ہون آئی ہے سنن والی، جدو یہ اندر آئے نا سیر لے کے، شمر آیا آگے اس پوپ نو کہن لگا سر امام حسین نو اشارہ کر کے کہن لگا جڑا سارے نو بڑا سیر ہے نا یار جے چوری ہو گیا نا تے ساڈا انعام مر جائے گا، تو انج کر جے کو تیرے کو کوئی ایسا کمرہ ہے جتھے کوئی تالا ہوے اینو اوتھے رکھ دینے ہیں۔ انہیں آخیا ہے، اور اگے پادری گیا تے پیچھے شمر امام حسین دا سیر اٹھایا تے پیچھے چلا گیا، ایک کمرے جو پہنچے، کمرے دے اندر ایک صندوق رکھیا ہے، انہیں صندوق دے اندر سر امام حسین نو رکھیا، تالا مار کے کہن لگا شمر
सिमर कहने लगा सवेर तक चाबी मेरे को रहेगी। फिर उस कमरे नूं ताला मारिया, कहने लगा कमरे की चाबी भी सवेर तक मेरे को रहेगी। ये चाबियां लैके बाहर आ गया। रात गुजरदी है पई, रात पिछली दा वेला होया, उप हनेरा पूरे उन्होंने माबद के अंदर किबला निगरानी करदा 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 ओ पोप जिस वेले सरे इमामे हुसैन वाले कमरे दे कोल आया, उन्हें आके देखिया रात पिछली दा वेला है, कोप हनेरा है, लेकिन हुसैन दे सिर वाले कमरे च नूर दियां लाइटां बन रही ने। उन्हें आके देखिया, बड़ा हैरान होया। नाल एक कमरा सी, विच दीवार सांझी सी, विच एक सुराख सी, वो पिछले कमरे थानी आया। उन्हें आके जिस वेले देखिया, उन्हें देखिया, वो देखिया ते तड़प गया, देखिया ते थर थर कंबन लग पिया। अंदर की मंजर देखिया, वो सरे इमामे हुसैन वाला संदूक खुला होया है, सरे इमामे हुसैन बाहर रखिया होया है। आसमान तो नूर दी बारिश नाज़िल हो रही है, नूरी मखलूका आ रही ने, सरे इमामे हुसैन नाल प्यार कर रही ने, मुहब्बत कर रही ने। अचानक आवाज आई, एक नूर दी पालकी उतरी, आवाज आई परा हो जाओ। ओए आदम अलैहिस्सलाम दी ज़ौजा सैयदा सफियतुल्लाह आ गई ने, हजरत अम्मा हव्वा आ गई ने, परे हो जाओ जगह दे दियो। अम्मा हव्वा आईया, आके अम्मा हव्वा ने सरे हुसैन नाल प्यार करना शुरू कर दिता कि बड़ा जल्दी जल्दी सुना दे, टाइम ऊपर हो गया, मैं सदके जावा। थोड़ी देर गुजरी, एक और पालकी आ गई, आवाज आई परे हो जाओ। और इब्राहिम दी ज़ौजा हजरत हाजरा आ गई ने, आके सिर नाल प्यार कीता। फिर थोड़ी देर गुजरी, आके परा हो जाओ। इब्राहिम दी दूसरी ज़ौजा इसहाक नबी दी वालदा हजरत सारा आ गई ने। फिर थोड़ी देर गुजरी, आखिया परे हो जाओ। वो कौन आया? ईसा अलैहिस्सलाम दी वालिदा सैयदा मरियम आ गई ने। फिर थोड़ी देर गुजरी, फिर थोड़ी देर गुजरी, आवाज आई परे हो जाओ। ओए परे हो जाओ, हुण कौन आया है? मूसा पैगंबर दी भैन कुलसूम आ गई है। फिर थोड़ी देर गुजरी, किबला हुण जरा मियारे समात नूं बुलंद करना, जरा गौर नाल गल सुनना। थोड़ी देर गुजरी, एक नूर दी पालकी उतरी। ओए कहण वाले ने किया, कहण वाले ने किया, ओए रस्ता दे दियो, मुहम्मद दी दुल्हन खदीजा आ गई जे, हुसैन दी नानी खदीजा आ गई जे। हजरत खदीजा आईया, आके सरे हुसैन नाल चिमट गईया, प्यार कीता, गल्लां कीतियां। वो थोड़ी देर गुजरी, थोड़ी देर गुजरी, लोगों ने किया आवाज दी परा हो जाओ। एक नूर दी पालकी उतरी। वो पादरी जेड़ा वेंदा है ते थर थर कंब रहा है, उस सुराख विचों पादरी नूं आके किसी ने हिलाया, ओए परा हो जा, अखा बंद कर ला। क्यों? ओए मुहम्मद दी शहजादी सैयदा फातिमा आ गई है। हाय, मोहम्मद दी शहजादी सैयदा फातिमा आ गई है। मैं सदके जावा, फातिमा दे आन ते की ऐलान होया होएगा। नजरा झुका के ओदा सारे इना लवो, ऊंची आवाज से नजरा झुका के ओदा सारे ना लवो, नजरा झुका के ओदा सारे ना लवो, मखदूमाए ज़माने अम्मा हुसैन दी। केवला मेरे नाल मिल के कह दो, मैं ते टाइम ते ऊपर हो गया, मैं तकरीर करके थले आ जाना। ते केवला तुसी हजे तक सोचते ही रहना कि पढ़िए कि ना पढ़िए। ओए ये अपने गुलामां दा कफारा है जिक्र। मेरे नाल मिल के कह दियो, ओए मखदूमाए ज़माने अम्मा हुसैन दा नाम जरा बाबा दे बुलंद, अम्मा हुसैन दी मखदूमाए ज़माने अम्मा। केवल अगला जुमला पढ़ा, ओए साडे नबी दी जाने अम्मा, ऊंची आवाज से साडे नबी दी जाने अम्मा, अम्मा हुसैन दी साडे नबी दी जाने अम्मा हुसैन दी, हैदर दे घर दी आने अम्मा। मैं सदके जावा के बला टाइम आज बहुत ऊपर हो गया, मैं माजरत चाहना तो को 5-7 मिनट दी, लेकिन मेरा दिल करता सी मैं रिवायत सुनान तो बगैर ना जाऊं।
اس واسطے جہے بندے میرے گھور گھور کے دیکھ رہے ہو قبلہ انہوں تو میں معذرت کرنا پہلے بس رواج میری مک چلی ہے ہوں جدو پادری بے ہوش ہو کے ڈگ پیا جدو بعد دے اندر پادری ہوش آیا نا پچھلی رات دے ویلے انہیں ویکھیا لائٹاں بجھ چکی نے سارا منظر بدل چکیا ہے لیکن انہیں آخیا جیڑا منظر میں ویکھیا ہے یہ منظر خواب دا نہیں ہو سکتا وہ آیا انہیں آ کے پتھر اٹھا کے انہیں تالے تے ماریا تالا توڑیا اندر گیا جس صندوق دے اندر سر امام حسین تھی اس صندوق کو پتھر ماریا توڑیا سر حسین باہر کڈیا قبلہ چوم کے تے صاف تے ستھرے تے سونے پانی نال دھو کے تے جیڑی سب تو اعلیٰ خوشبو سی نا وہ خوشبو لا کے نا امام حسین دیا زلفاں نو کہنے لگا اینا تے مینوں بھی پتہ لگ گیا میرا تجربہ دستا ہے اوے تو کوئی عام بندہ نہیں تو کوئی سونی شخصیت ہے تے اونچی شخصیت ہے جیڑے رب نے اوے تینوں اے شاناں دتیاں آباد رہو جیڑے رب نے تینوں اے شاناں دتیاں نے اس رب نے تینوں بولن دی طاقت بھی دتی ہوئے گی میں تیرے منہ سننا چاہنا ہے 10 من انتا تو کون ہے کون ہے تو سر امام حسین لبان امام حسین جنبش کے اندر آئے امام حسین نے کلام کیتا فرمایا انا مظلوم میں مظلوم انا مقتول میں مقتول انا شہید میں شہید انا ابن حسین ابن علی میں علی دا بچڑا حسین ہے کہ بلا ہون کی ہویا جدو انہیں سنیا نا مختصر انہیں سر امام حسین اٹھا کے دے باہر آندہ نالے کہندہ میرے سارے میرے شاگرد سارے پادری سارے کٹھے ہو جاؤ جدو کٹھے ہو گئے کہنے لگا میرے نال مل کے پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ اوہ شمر اٹھیا شمر کہنے لگا اکھا ملدہ کہنے لگا اوہ اسی تقریر بھی کوئی نہیں کی تھی اسی تبلیغ بھی کوئی نہیں کی تھی اسی تینوں اپنا کتاب قرآن بھی کوئی نہیں دیتی اوہ تینوں تبلیغ کوئی نہیں ہوئی تو تے یہودیاں دا عیسائیاں دا پادری سے وہ تو کلمہ کیویں پڑھ لیا انہیں آخیا لے اپنے مقدرہ دی گل ہے مینوں پوچھ دیو میں کلمہ کیویں پڑھ لیا وہ کئی او نے جنہاں نے کلمہ پڑھ کے اپنے نبی دے نواسے دا سر کٹ لیا تے کئی او نے جنہاں نے کٹا سر ویکھ کے مصطفیٰ دا کلمہ پڑھ لیا ہائے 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 انہیں آخیا کئی او نے جنہوں نے کلمہ پڑھ کے سر کٹیا تے کئی او نے پاوے عیسائی سن لیکن کٹے ہوئے سر دیاں کرامتاں دیکھ کے انہوں نے کلمہ پڑھ لیا لو قبلہ 5-7 منٹ اوپر ہو گئے تقریر میری مک گئی قبلہ لائیے نعرہ آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین اور کربلا کا شاہ حسین لو قبلہ قصہ کربلا ایتھے اختتام ہوندا ہے اگلے جمعے کسی سونے عنوان نال پھر حاضری ہوئے گی ٹائملی تشریف لے کے آنا وما علینا الا البلاغ